السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ اج اسیں ولاگ نئیں بنایا، تاں ابو دا جنازہ وغیرہ سی اج، اودھر ساری مصروفیت رہی۔ اس توں بعد کوئی مہماناں دا آن جان لگیا رہیا، اس مصروفیت دی وجہ توں نا فیر اسیں ولاگ نئیں بنا سکے۔ کاشف بھائی ہونی ساڈے کول آئے آ، اودوں اسیں گئے سیگے فتح پور، اوتھے اجمل ہوناں کول، اوتھے نال ای تھوڑی دور ایہناں دا ڈیرا وا۔ میرا جان دا پروگرام ہیگا سی اودھر، پر ساڈے کول نا ٹائم بہت شارٹ سیگا۔ تے ہن اج آئے فوتگی تے، تے سانوں فیر نا ملن واسطے آئے ہوئے آ۔ تے بیٹھے تقریباً 2 گھنٹے ہو گئے سی، میں کہیا سانوں بیٹھے نوں کپلان دن۔ ہور کاشف بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک او؟ تسیں سناؤ؟ شکر مالک دا۔ کم شم، تہاڈی کھیتی باڑی وغیرہ؟ شکر مالک دا۔ ٹھیک اے ساری؟ بڑا کرم اے۔ ہور کوئی نویں تازی؟ بس کرم مالک ذات پاک دا، بس کنکاں نوں پانی شانی تے پچھے۔ اچھا، سپرے شپرے کرتی کنک نوں؟ ہاں جی، شکر اے۔ ساڈی یار سپرے رہندی اے یار، دھنداں دی وجہ توں نا، اوہ جے کرنی۔ ہن موسم ماشاءاللہ صاف ہو گیا۔ ہاں، انشاءاللہ ہن کل نوں کلاں توں بعد یا فیر نا پرسوں کراں گے۔ نئیں، موسم ماشاءاللہ کلیئر اے، اللہ پاک دا۔ کنکاں وی ہن گروتھ کرن گیاں کیونکہ موسم کلیئر ہو گیا۔ کنکاں، پٹھے، ہر شے رکی کھڑی سیگی۔ ہر شے رکی ہوئی۔ زمیندار بڑا پریشان سی اس گل توں۔ تے امید آ وی ایہناں ہن کم سارا سیٹ ہو جائے گا۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ پاک کرم۔ ساڈے تایا ابو واسطے مغفرت دی دعا کریو، اللہ تعالیٰ جنت چ، اللہ پاک اوہناں نوں جنت چ اعلیٰ مقام دے۔ ہاں جی، آمین۔ ہاں، اپنی دعا رحمت۔ ساڈا چھوٹی بہت اچھے بندے سی۔ ہاں جی، ساڈی چھوٹی جیہی ویڈیو سیگی۔ اللہ حافظ۔